او چودھری، او میں کی خبراں پیا سننا؟ کی ہو گیا جی؟ او توں لٹ مچائی ہوئی اے۔ او توں درزیاں دی دکان کی کھول لئی تے توں اتھے لٹ مچائی ہوئی اے۔ ہویا کی اے جی؟ ہویا ایہہ اے، باہر بندے آکھدے نیں جی 900 روپے سلائی چلدی، چودھری ساڈے کول 1800 روپے لیندا اے۔ او تینوں کوئی خدا دا خوف کوئی نہیں، تینوں کوئی پچھن دسن والا کوئی نہیں؟ اوئے، ایہہ ای تے موقع کماؤن دا۔ او چودھری بن، او چودھری بن، میرے کولوں ایویں ضائع نہ ہو جاویں، تینوں میں دسی جانا ای۔ بابا سوری، بندہ بن جا، میں اج قینچی لوا کے لیایا رکھنا۔ قینچی لوا کے لیایا، ایہہ بدمعاشی تے ہوسی تے دوسرے بندیاں واسطے ہوسی۔ او مینوں وی پتہ جیہڑا پچھلے سال درزی مار لیا ای۔ مار لیا ای۔ تے میں تیری گردن کٹ دینی اے۔ گردن توں کٹ دینی اے۔ لٹ مچائی۔ آہ قینچی جا جانی اے۔ توں مرنا کوئی نہیں۔ ٹھیک اے نا؟ نہیں، توں مرنا کوئی نہیں۔ تیرے نال بعد وچ۔ او چل پہلے میں ہی مرنا، مرنا تے ہے ہی نا۔ مرنا تے ہے ہی نا۔ میں حق لے رہیا اپنا۔ کیہڑا حق لے رہیا؟ 900 سلائی بندی تے غریباں کول 1800 روپیہ لے رہیا۔ تینوں کوئی پچھن دسن والا، روکن والا بندہ ہی کوئی نہیں۔ سیزن اے، سیزن۔ او سیزن کاہدا سیزن اے؟ درزیاں دے سر چڑھنے او۔ ہیں؟ کدی فروٹ والے پچھے نیں؟ جدوں ساڈا تعلق ہی نہیں فروٹ نال، نہ میں فروٹ کھاواں تے نہ میں اتھے جاواں۔ جس دے توں کپڑے نہیں سوانے، توں ایویں ٹر ٹر تے آ کرنا اے۔ او ایہہ میرا محلہ اے۔ توں محلے چ نہیں، توں میرا محلے دار نہیں اے۔ او جیہڑا ای دکاندار۔ کیہڑا؟ او گنجا۔ ہاں۔ 110 والی بوتل 120 ہی دیندا۔ باقی ددھ 120 تے 140 دیندا، اوتھے تینوں کجھ نہیں ہوندا۔ اوئے میں انہاں نوں نہیں جاندا، مینوں اج رپورٹ، اوئے مینوں کسے نے دسیا ہی نہیں، مینوں اج تیری رپورٹ ملی اے۔ ہن تیرا ددھ نال ہی تعلق کوئی نہیں۔ اوئے چودھری، اوئے تیرا بوتل نال تعلق کوئی نہیں۔ میں تینوں دسی جانا، انسان بن جا انسان، تے اپنا کم کر۔ جے اج توں بعد مینوں تیری، روزہ کوئی نہیں تیرا؟ بھکھا ایں؟ مینوں جیہڑا انگل کردا ای نا، ہیں، بھکھا ایں؟ اوہدی انگل کھا جاندی۔ او بھکھا ایں؟ اگے مینوں شک پیندا ای۔ ایہہ اگے، ہیں؟ ایہہ انگلاں دی آواز۔ اچھا، ایویں نہیں توں بندہ بندا۔ پر میں تینوں اج وارننگ دتی جانا اے۔ ہاں۔ او میں تینوں وارننگ دتی جانا۔ میں تینوں وارننگ دتی۔ او تیرے تے چودھری دی اوئے۔ سنا؟ ہیں؟ بھج جا بندیا، بھج جا، بھج جا۔ آئی پتہ۔